خالقنا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سب حاضرین و ناظرین، سونے دی ذات تے محبت نال، ذوق نال، شوق نال با آواز بلند درودی پڑھو تے نال سلامی پڑھو. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا نور اللہ. درخت ایمان دا ہرا ہوئے، درخت ایمان دا ہرا ہوئے، بے ادب نہ ذرا ہوئے، جرمی ظفر معاف تھی وینن صرف عقیدہ کھرا ہوئے. برادران اسلام معزز سامعین، آج دی اس نورانی وجدانی روحانی پاک محفل دے اندر بندہ ناچیز نے سچے رب دی سچی کتاب دی وچو سورہ توبہ، سورہ تحریم، سورہ توبہ دی ایک آیت پاک تھوڑے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا. 28 سپارہ سورہ تحریم اس دی ایک آیت مقدسہ دا کچھ حصہ تلاوت کرنے دا شرف حاصل کیتے. دعائے کہ کریم رب جل شانہ میں فقیر کو انہیں آیاتیں دیتا ہے حق تے سچ بیان کرن دی توفیق دے وے. تو آپ کو سن کے میں فقیر کو سنا کے عمل دی توفیق بخشے. اے بھی دعائے کہ کریم رب جل شانہ میری امی صاحبہ حاجی کالو صاحب دی امی صاحبہ ان دی بخشش و مغفرت فرماون، انہیں دی قبر تے لا تعداد بے شمار اپنے رحمتے تے برکتے دا نزول فرماون. دوستو، اتھا ہر مسلک دا، ہر جماعت دا فرد آدمی شخص تقریباً موجود ہو سی. میں کہیں دی کوئی دل اداری نہیں کرنی، میں اللہ دا کلام سناونے تے سائیں دی محبت دے بارے دساں. سورہ توبہ داواں سپارہ کریم رب نے فرمائے استغفر لہم او لا تستغفر لہم. نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری امت دل دی تختی کو کھول کے، دماغ کو کھول کے فقیر دی گل کو سن سو. اللہ دا محبوب جس ٹائم جہاد دا ٹائم آوے غلامے کو فرماوے نا